السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة كل بدعة ضلالة وكل ضلالة في النار أرسله الله تعالى بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي
أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه الكريم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فليضحكوا قليلا وليبكوا كثيرا وقال الله تبارك وتعالى في مقام آخر إنه هو أضحك وأبكى وعن عبد الله بن عمرو رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إن الله لا يعذب بدمع العين ولا بحزن القلب ولكن يعذب بهذا وأشار إلى لسانه أو يرحم. ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات پاک واسطے جیڑا پوری کائنات دا خالق و مالک رازق مشکل کشا حاجت روا بگڑیاں بنانے والا اولاداں عطا کرنے والا ہے بے شمار انگنت لا تعداد بے حد و حساب ریت دے ذرات نالوں زیادہ پانی شبنم دے قطرات نالوں زیادہ درود و سلام سید الکونین رسول الثقلین امام الحرمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے. سامعین و حضرات، 14 دسمبر 2018 دا خطبہ جمعۃ المبارک جس دے اندر میں عنوان عرض کرنا چاہنا امام الانبیاء علیہ السلام دے غم. کائنات دے اندر اللہ احکم الحاکمین نے انسان نو پیدا فرمایا ہے. ایدی زندگی دے اندر اللہ احکم الحاکمین نے خوشیاں بھی رکھیاں غمیاں بھی رکھیاں. جویں جویں انسان اپنی زندگی دے لیل و نہار گزار کے پروان چڑھ دے ایسے ہی طرح اندی زندگی دے اندر خوشیاں دوبالا ہوندیاں جاندیاں نے اور کدے غمیاں آکے خوشیاں دے اوپر غالب ہو جاندیاں نے. اے اللہ نے انسان دی زندگی دا ایک گلدستہ بنایا ہے. کوئی انسان زندگی دے اندر خوشیاں اور غمیاں تو خالی دن نہیں گزاردا.
جے بندہ بالغ ہویا ہے دنیا دا دین دا انہوں پتہ چلے ہے یہ ہو ہی نہیں سکتا کہ وہ آکھے جی میں کدے غمی نہیں دیکھی یا میں کدے زندگی دے اندر خوشحالی نہیں دیکھی خوشی نہیں دیکھی اللہ نے غمیاں اور خوشیاں دے پھلاں نو جمع کر کے انسان دی زندگی دا گلدستہ بنایا ہے اینا خوشیاں غمیاں دے اندر ایک درس ہے ایک سبق ہے اور اللہ احکم الحاکمین دی پہچان ہے او دیاں قدرتاں دا منظر اور نظار ہے اور اینا خوشیاں غمیاں دے نال ہی اللہ اپنی پہچان کروان دے نے انسان نو خوشی دے اندر اللہ احکام الحاکمین ازما کے دیکھ دے نے کہ اے میرا بندہ میں نو یاد کر دے کہ نہیں اور پریشانی دے کے پھر اللہ اپنے بندے نو ازمان دے نے کہ میرا بندہ پریشانی دے اندر میرے بارے میری ذات دے بارے کی خیالات نظریات رکھ دے اس واسطے اینا خوشیاں اور غمیاں دے اندر اللہ دی پہچانے اللہ دے قرب دا ذریعہ ہے اور ہمیشہ تو یہ بات چلی آ رہی ہے کہ جتنا کوئی بڑا ہوئے گا اتنی او دی ازمیش بھی زیادہ ہے مال زیادہ ہوئے گا او دا حساب بھی زیادہ ہے اسی طرح بندہ اللہ دے قریب ہونا چاہتا ہے اے دا امتحان بھی زیادہ ہے اور دعا اے کرنی چاہیے دیئے کہ اللہ بغیر امتحان دے سانو کامیاب اور کامران فرمائے انسان اپنی زندگی دی کامیابی دیاں سیڑھیاں چڑھ دے پھر اینو اچھیاں نیویاں جگہ دیکھنیاں پہندیاں نے جدوں تک بندہ اونچی نیچی جگہ اوکھا ٹیم مشکل کڑیاں نہیں دیکھدا اتنی دیر تک بندہ کامیاب نہیں ہو سکدا کامیابی حاصل کرن دے واسطے اینا خوشیاں اور غمہ دے نال مقابلہ کرنا پہندہ ہے اس واسطے رب کائنات نے اعلان فرمایا اللہ فرمان دینے انہو ہوا ازہاکا و ابکار او لوگوں کائنات اندر او ہوئی اللہ ہے جیڑا اپنے بندے نو حسان دائے اوئی مولا ہے او ہوئی داتا پروردگار ہے جیڑا اپنے بندے نو خوش رکھ دائے ہوا ازہا کا و ابکار اور او مولا ہی اپنے بندے نو رون تے مجبور کر دائے او کوئی حسان والا ہے او کوئی روان والا ہے رب کائنات نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا ہے اللہ فرماندے نے فالا اللہ کا باخِ النفس کا رب العالمین نے اعلان فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے آپ نے اینا غم دی اندر اپنی اینا پریشانیاں دی اندر اتنا زیادہ مگن نہ ہویا کر اینیاں دل تے پریشانیاں نہ لایا کر میرے آقا نو پریشانیاں کا دیا نے آقا علیہ السلام دے دل دماغ اندر غم کا دا سوارے اپنی امت دا فکر میرے پیغمبر علیہ السلام نو کائنات اندر کسے نو اپنے بیٹے دا فکر ہے کسے نو اپنی بیٹیاں دا فکر ہے کسے نو اپنی اولاد دا غم ستارے ہے کسے نو اپنے کاروبار دا غم لگے ہے کسے نو اپنی کھیتیاں پاڑیاں دا غم لگے ہے میں صدقے تے قربان جاواں میرے پیارے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نو غم لگ گئے تے امت دا غم نے میرے پاک پیغمبر علیہ السلام نو اپنی امت دیاں پریشانیاں نے اللہ میری امت دے اندر زیادہ تو زیادہ لوگ داخل ہو جان، میری امت دے زیادہ تو زیادہ لوگ تیری عبادت کر کے اللہ سونے میری اطاعت کر کے تیری جنت حقدار بن جان۔ آقا نو اے امت دا غم لگے ہے، رب العالمین نے اعلان فرما دیتا اے میرے محبوب سونے فالا اللہ کا باخی النفس کا سونے اپنی جان نو انج ہلاکت اندر نہ پاؤ، اپنے ذہن تے اپنے دل دماغ تے ان پریشانیاں نو زیادہ سوار نہ کرو۔ اللہ اکبر اللہ، کیونکہ رب العالمین نے اعلان فرمایا ہے، اللہ فرمان دینے والا سوفا یعطیک ربک فترضی، میرے محبوب سونے ان قریب اسی تینوں راضی کرانگے، تیرے رب دا تیرے نال وعدہ ہے۔ آقا علیہ السلام دے نال اللہ احکام الحاکمین نے وعدہ فرما لیا ہے، اپنی امت اللہ نے امت نو بخشنا ہے۔ رب العالمین دے پیارے محبوب پیغمبر علیہ السلام پھر بھی اپنی امت دے غم اندر اپنی امت دے فکر اندر دن رات پریشان رہندے نے۔ کدے آقا علیہ السلام رات نو تہجد دیاں نمازاں اندر اپنی امت نو یاد کر دینے، آقا علیہ السلام اپنی امت دے واسطے اپنے ساتھیاں اندر بہ کے بھی دعاواں کر دے، اپنی امت دا فکر اپنے یاراں اندر بھی بیٹھ کے کر دے۔ میرے پاک پیغمبر علیہ السلام امت دے واسطے غاراں دے اندر جا جا کے رویا کر دے۔ آقا علیہ السلام امت دا اتنا زیادہ فکر ہے، امت دی ہلاکت تباہی بربادی تو میرے آقا اتنا زیادہ ڈر دینے۔ آقا علیہ السلام گینا معراج دی رات آقا نے فلکاں دے جا کے میرے پیارے آقا نے اللہ دے نال ملاقاتاں کی دیاں نے، رب العالمین دے نال ہم کلام ہوئے نا۔ آقا علیہ السلام اللہ نے نمازاں دا تحفہ دیتا، اللہ نے پوچھا محبوب سونے میرے واسطے کی لے کے آیا ہے؟ آقا فرماندے نے التحیات للہ، التحیات للہ والصلوات والطیبات، اللہ سونیا میریاں قولی فعلی عبادتاں، اللہ سونیا میریاں بدنی عبادتاں، اللہ میں ساریاں تیرے واسطے کرنا، اللہ میں نمازاں تیرے واسطے پڑھنا، اللہ میں روزے تیرے واسطے رکھنا، اللہ میں صدقہ خیرات تیرے واسطے کرنا، اللہ میں نفل و نوافل تیرے واسطے پڑھنا، میں لوگاں دے نال ہمدردی تیرے واسطے کرنا، اللہ میں حج کرنا تے تیرے واسطے، عمرہ کرنا تے تیرے واسطے۔ اللہ پاک نو اپنے محبوب دیاں گلاں انیاں پیاریاں لگیاں، اپنے سونے حبیب دیاں گلاں انیاں سونیاں لگیاں کہ میرا محبوب ہر عملی اپنے رب واسطے کر رہے آئے۔ اللہ احکام الحاکمین نے پھر تحفہ عطا کر دیتا، فرمایا محبوب سونیا رب العالمین دیاں بھی بہاراں تے رحمتہ نوٹ فرما لے۔ السلام علیکہ ایہا النبی، محبوبہ میریاں سلامتیاں تیرے تے ہون، محبوب سونیا میں تیرے تے راضی ہو کے اپنی سلامتیاں تیرے نال شامل حال کرنا۔ اوے میرے ویروں تے بزرگوں آ دیکھ لینا میرے پاک پیغمبر نو امت دا کتنا غم لگے ہے۔ آقا اے اللہ دے نال ملاقاتاں دے اندر اللہ احکام الحاکمین دے تحفے دے اپنی امت دا بھی فکر کر کے بیٹھے نے۔ اللہ سونے سلامتیاں میرے واسطے نے، اللہ تیریاں رحمتاں میرے واسطے نے، اللہ میری امت واسطے کیے۔ آواز آئیے میرے محبوب سونے امت دی فکر کرن والے امت دے غم اندر دن راتاں گزارن والے وَسَلَامٌ عَلَىٰ عِبَادِهِ الَّذِينَ
سونیا نبیا اے تیری امت دے واسطے تحفہ ہے السلام علیکہ ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ السلام علینا وعلا عباد اللہ سونیا تیرے واسطے میری سلامتیاں رحمتاں برکتاں سونیا میرے نیک بندیاں واسطے بھی میریاں اے رحمتاں تے برکتاں نے میرے آقا امت دے فکر اندر رو رہے امت دے غم اندر میرے پیغمبر نے اپنے دل نو انج مگن کیتا ہے آندے نے کدے روندا رہیا بہ کے یارام دے وچ کدے روندا جا جا کے غاراں دے وچ او کنا محبوب نو احساس امت داسی ساری رات کھلو کھلو کے مناؤندا رہیا اپنے اللہ نو اللہ احکام الحاکمین نو رات دیاں عبادت اندر تہجد دے قیام اندر رکوع تے سجدے اندر میرے آقا اپنی امت دا غم لے کے اپنے سونے اللہ نو مناندے رہنے اللہ نے پھر وعدہ کر لیا محبوب سونیا والا سوف یعطیکا ربک فترضا اللہ اکبر اللہ رب کائنات نے اعلان فرما دیتا سونیا محبوبہ ایک وقت آئے گا میں تیرا رب میں تیرا مالک تینوں اتنا زیادہ راضی کر دیاں گا اتنا زیادہ راضی کر دیاں گا تیری امت دے معاملے دے اندر سونیا تو راضی ہو جائیں گا اللہ اکبر اللہ ایک دن میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم رب العالمین دے قرآن دیاں تلاوتاں کر دے پہنے نبی ابراہیم علیہ السلام دیاں دعاواں رب انہن ازللنا کثیرا من الناس فمن تابعنی فانہو منی ومن عصانی فانک غفور رحیم نبی ابراہیم آندے نے اللہ سونے آج جڑے بوت نے اینا بوتاں نے بہت زیادہ لوگانوں گمراہ کر دیتا ہے اینا بوتاں نے بہت زیادہ لوگانوں ہلاک کر دیتا ہے تباہی دی اندر پا دیتا ہے اللہ اینا دے اندروں جڑے لوگ میرے پیچھے چلن گے میری تابعداری کرن گے اللہ وہ میرے ساتھی نے اللہ وہ میرے امتی نے اللہ اکبر اللہ باقی جڑے گمراہ ہوئے اللہ تو جاننا ہے انہاں نو عذاب دینا ہے اللہ تو عذاب دیویں یا انہاں نو معاف کر دیویں اللہ وہ تیرے بندے نے آقا علیہ السلام پڑھ دے جا رہے نے رب انہن ازللنا کثیرا من الناس فمن تابعنی فانہو منی ومن عصانی فانک غفور الرحیم کدے آقا پڑھ دینے عیسیٰ نبی دیاں دعاواں ان تو عذبہم فإنہم عبادکا وإن تغفر لہم اللہ اے تیرے بندے نے انہاں نو تو معاف کر دیویں اللہ تیریاں مرضیاں نے اللہ تو انہاں نو عذاب دیویں اللہ تیریاں مرضیاں نے میرے پاک پیغمبر پہلے نبیاں دیاں دعاواں والے معاملات دے کے میرے آقا نالے ان دعاواں نو پڑھ دے جا رہے نے نالے میرے آقا آنسو بہان دے جا رہے نے آقا علیہ السلام دے دل اندر درد امت دے تڑپ امت دیے غم امت دائے فکر امت دائے امام الانبیاء علیہ السلام دے غم آقا نو کتنے زیادہ غم آئے نے اللہ دے کولوں دعاواں والے ہاتھ اٹھا لے نال پڑھ دیاں رب انہن
إنهن أضللن كثيرا من الناس فمن تبعني فإنه مني ومن عصاني فإنك غفور رحيم. کدے پڑھتے نے ان تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم. اللہ دے کولوں دعاواں والے ہاتھ اٹھا لے آندے نے اللہم امتی اللہم امتی. اے میرے پروردگار اے میرے مولا کریم اے میرے داتا اللہ سونے میری امت نو تے معافی کر دے امت نو معاف کر دے. نبی ابراہیم آندے نے اللہ جنہ میں نو مننے ہیں او میرے ساتھی نے انہاں دے معافیاں دے کلم باقیاں دے نال تو جانے تے تیرا معاملہ جانے تو جانے تے او لوگ تیرے نافرمان جانن. نبی حضرت عیسیٰ دے نے اللہ ان تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم. اللہ اگر تو انہاں عذاب دیویں تے اے تیرے بندے نے اللہ معاف کر دیویں تے تیرے بندے نے. میرے آقا کی آندے نے اللہم امتی اللہم امتی. اللہ میری امت نو معاف کر دیو اللہ میری امت نو معاف کر دیو. حضرت عبداللہ ابن عاص عبداللہ ابن عمر ابن عاص رضی اللہ تعالی عنہ حدیث پاک دے راوی نے صحیح مسلم دے اندر روایت موجود ہے. جگہ دے پیر علیہ السلام اللہ دے سونے محبوب پیغمبر علیہ السلام ہاتھ اٹھا کے کھڑے نے اپنے اللہ دے کولو امت دے فکر اندر امت دے غم اندر امت دے واسطے معافیاں مانگ رہے نے. فرمان دے نے اللہ سونے میری ساری امت نو ہی معاف کر دیو اللہ میری امت نو معاف کر دیو. اللہ کا ملحا کے نین نے جبریل امین علیہ السلام نو بھیجیا اے جبریل فقال اللہ عز و جل جبریل اذهب الى محمد اذهب الى محمد فقال انا سنريك في امتك فقال انا سنريك امتك ولا نسوءك. اے میرے محبوب سونیا اللہ نے جبریل نو بھیج دیتا جبریل جاؤ نہ میرے پیغمبر دے کولوں پوچھو محبوبہ کیوں انہاں زیادہ رو رہے جے کیوں انہیں زیادہ آنسو بہا رہے جے کیوں انہیں زیادہ مغمون تے غم زدہ ہو رہے جے. جبریل نے پیغمبر دے کولوں سوال کیتا ہے آقا فرماندے نے جبریل اذهب الى ربک جا اپنے رب دے کول جا کے محمد دا پیغام دے دے. اللہ سونے حالانکہ اللہ دے جان دے نے نا کہ آقا کیوں رو رہے نے میرا محبوب کیوں رو رہے ہیں کیوں ہاتھ پھیلائے نے کنہ دے واسطے سوالے. آقا علیہ السلام اللہ پاک دیکھ رہے نے پیغمبر علیہ السلام دے وال جبریل آیا ہے. جبریل نو آقا فرمان دے نے جبریل میں اپنی امت دا غم تے درد لے کے بیٹھا امت دے غم اندر ہاتھ پھیلائے نے. جبریل نو دوبارہ اللہ نے اپنے محبوب پیغمبر دی خدمت اندر بھیجے آئے. فرمایا جبریل اذهب الى محمد اذهب الى محمد اذهب الى محمد. او جبریل جا جا جلدی دے نال جا میرے محمد دی طرف جلدی دے نال جا میرے پیغمبر دی طرف جا کے اعلان کر دیو میرے محبوب نو خوشخبریاں دے دیو میرے محبوب نو اے فرمان سنا دیو. سونے نبی اللہ پاک ان قریب سنریک فی امتک تو اڈے امت دے معاملے اندر ان قریب اللہ تو انو خوش کر دے گا. امت دے اندر امت غم اندر آقا رو رہے نے میرے آقا نو کتنا زیادہ غم نے اس واسطے رب دا قرآن کہہ رہے ہیں. اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم.
آقا علیہ السلام امت دے واسطے حریص بن کے آئے نے آقا نو امت دا فکر لگے ہے میری امت زیادہ تو زیادہ جنت دے حقدار بن جائے اللہ اکبر اللہ اور رب العالمین نے اپنے قرآن دے اندر بھی وعدہ فرما لے ہے نا میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ نے تسلیاں دی دیا حوصلے دے دیتے اللہ فرمان دینے والضحا اللہ اکبر اللہ وہ لوگوں کائنات اندر لوگاں نو غم آندے نے خوشیاں آندیاں نے اتنا غم کسے دا نہیں اتنیاں خوشیاں تے کوئی زیادہ لوگ ویکھ دے ہی نہیں نا غم اتنے زیادہ کسے نو نہیں ملے جویں اللہ نے میرے آقا نو کائنات اندر سب تو زیادہ حسین بنایا ہے ایویں آقا نو فکر بھی سب تو زیادہ اللہ نے شانہ سب تو زیادہ دیتیاں نے اللہ نے مقام سارے تو زیادہ دیتا ہے اسی طرح سارے نبیاں دے غم میرے آقا دے غم تو نیچے نے سارے نبیاں دیاں پریشانیاں میرے محبوب دیاں انہاں دے نالوں زیادہ پریشانیاں نے کیونکہ اللہ پاک نے شان جو زیادہ دیتی ہے عظمت جو زیادہ دیتی ہے اپنا محبوب جو زیادہ بنایا ہے اللہ اکبر اللہ میرے آقا نو اتنے غم آئے نے چھوٹی عمر دے اندر ہی میرے آقا نو غماں دے پہاڑاں دے نال مقابلہ کرنا پہ گیا ہے آقا علیہ السلام نے غماں دیاں آندیاں دے نال ٹکرا کے آپ نے اللہ نو یاد کیتا ہے پریشانیاں دے اندر غماں دے اندر کدے بھی میرے آقا نے اپنے رب دا شکوا نہیں کیتا اپنے رب دیاں نہ فرمانیاں نہیں کیتیاں اپنے اللہ دیاں نہ شکریاں نہیں کیتیاں اوے نوجوانوں بزرگوں بابیوں آ دیکھو نا تھوڑی جی پریشانی آئے تھوڑا جی غم آئے تھوڑی جی مصیبت آئے اللہ دیاں نا فرمانیاں تے اتر آنے آئے اللہ دے نہ شکرے بن کے بہ جانے آئے اللہ دے گیلے تے شکوے کرنے شروع کر دینے آئے میرے پیغمبر نو اللہ نے استقامت دا پہاڑ بنایا ہے اللہ نے صبر دا پیکر عظیم بنایا ہے جنوں میرے محبوب نو آقا علیہ السلام نو آقا آجے چھوٹی عمر بچپن ہے میرے پیغمبر علیہ السلام دا آجے میرے آقا علیہ السلام کائنات اندر آئے نہیں اللہ اکبر اللہ باپ دنیا تو جا چکے ہے اللہ نے یتیمیاں دا منہ وکھا دیتا ہے اللہ اکبر اللہ ایک قافلہ چلیا مکے دے اندروں گیا شام دیاں تجارتاں دے واسطے انہاں تجارتاں دے اندر اس قافلے دے اندر ایک عبد المطلب دا بیٹا عبداللہ نامی بندہ جا رہے ہے 24-25 سال دی عمر ہے اجے نویں شادی ہوئی ہے چند مہینے گزرے نے شادی نو اللہ نے گھر دے اندر خوشیاں وکھا دیتیاں نے اللہ اکبر اللہ باپ بے اے عبداللہ چلے گئے نے تجارت دے سفر تے مگروں ماں جی آمنہ نو پتہ چلے آئے ماں جی آمنہ نو اللہ نے پاگ لگا دیتے نے خوشیاں تے خوشخبریاں دیئے اللہ پاک نے دن وکھا دیتے نے اللہ اکبر اللہ ایک بھی وقت آیا دن گزرے ایام گزرے لیل و نہار گزرے چند دنوں تو بعد یا ایک مہینے تو بعد شام دا قافلہ واپس مکے دے وال پلٹ کے آ رہے ہیں ان قافلے والے دے اندر ایک نوجوان ایسا ہے جیڑا سرزمین یسرب تے جا کے بیمار ہویا واپسی اندر مدینہ جنوں کے آ جاندہ ہے اے یسرب دی سرزمین تے جناب عبداللہ بیمار ہوئے انہاں قافلے والیاں نے علاج معالجے کیتے اے زندگی نے وفا نہ کیتی زندگی دیاں ساواں والی ڈور ٹوٹ جاندی ہے مقام ابوات اللہ اکبر اللہ ماں دا بھی اوتھے مدفن بنیا یسرب دے اندر ہی جناب عبداللہ فوت ہو جاندے نے قافلہ مکے اندر آ جاندہ ہے بی بی حضرت آمنہ فرماندیاں نے قافلے والیاں دا اعلان ہویا
اوے مکے دی اندروں قافلہ جان والا جیڑا شام دی تجارت وچ گیا سی، قافلہ واپس آ رہے ہیں، سارے لوگ اپنے اپنے رشتہ دار اپنے اپنے گھرانے دے سرداراں دا استقبال کر لو۔ مکے والے گئے نے اپنے قافلے والے دا استقبال کیتا، انہاں دے اندر ماں آمنہ بھی گئیاں نے، لوگ اپنے اپنے کوئی اپنے ویر نو ملدا پیا ہے، کوئی اپنے بیٹے نو ملدا پیا ہے، کوئی اپنے چاچے دا استقبال کردا پیا ہے۔ ایک بیوہ خاتون کھڑیاں نے جناب حضرت آمنہ اپنے سرتاج دے استقبال اندر کھڑیاں نے، جیڑا چند دنوں تو پہلے اپنی بیوی نو گھر چھڈ کے گیا ہے۔ ماں آمنہ کھڑیاں نے، میرا عبداللہ آئے گا، میرا سرتاج آئے گا، میرا شوہر آئے گا، میں انہوں خوشخبریاں دیاں گی، میں انہوں بشارتاں دیاں گی، وے عبداللہ تیرے سفر دیاں تھکاوٹاں ختم ہو جان گیاں، جیڑی گل میں کرنی ہے، اللہ نے تینوں ایک بچے دا باپ بنا دیتا ہے۔ امیدواریاں لگ گئیاں نے، پر اس بی بی نو نہیں پتا اے دا سہاگ تے مدینے یسرب دی سرزمین اندر رہ گیا ہے، اس قافلے تو پیچھے رہ گیا ہے۔ اللہ اکبر اللہ، اطلاع ملیاں پتا چلیا سردار عبداللہ نہیں آئے، وہ تے یسرب دی اندر ہی فوت ہو چکے نے۔ بی بی آمنہ دے دل تے گی بی دیاں ہون گیاں، جدوں اپنے اس شوہر دیاں جوانیاں تے حسن و جمال تو جدائیاں نظر آئیاں نے، اپنیاں جوانیاں دیکھیاں، اپنے پیٹ والے بچے دیاں اے فکران لگیاں مستقبل دیاں۔ اللہ میں تے دینوں کے سوکھے کاٹی لوانگی، اللہ میں تے دینوں چنگے ماڑے گزاری لوانگی، میرے پیٹ وچ جیڑا بچہ ہے اللہ تو میں نو حاملہ کر دیتا ہے، اللہ اس بچے دا کی بنے گا، اے دیاں یتیمیاں کیویں پروان چڑھن گیاں۔ آواز آئی ہوئے گی، اے آمنہ فکر نہ کر، فکر نہ کر، ایک وی وقت آئے گا اے تیرے بچے نو اسی کائنات دا سردار نبی بنا دیوانگے۔ آمنہ تیرے بچے دے اے کائنات اندر کوئی بچہ نہیں ہوئے گا۔ آمنہ کہندیاں ہون گیاں اللہ میرے بیٹے نو کھلونیاں دی لوڑ پے گی، اللہ میرے بیٹے دیاں ضرورتاں کون پوریاں کرے گا، اللہ میرے بیٹے دی تعلیم تربیت دا کون خیال کرے گا۔ آواز آندی ہوئے گی، آمنہ فکر نہ کر، تیرے بیٹے نو تعلیم تے تربیت دی ضرورت پیش آئے گی، میں آسمان دا رب تیرے بیٹے دا آپ معلم تے استاد دے رہنما بن جاواں گا۔ آمنہ تیرے بیٹے نو اگر سیر و سیاحت دی ضرورت پیش آئے گی، میں 7 فلکاں دا سیر کروا دیاں گا۔ آمنہ تیرے بیٹے نو اگر انہاں کھلونیاں دی ضرورت پے گی، میں آسمان دے فلک دے چن نو تیرے بیٹے دا کھلونا بنا دیاں گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے ماں جی آمنہ اپنے دل دا اظہار کر رہیاں نے، آدیاں نے جا ستا یسرب دے اندر باغ میرے داوالی، جا ستا یسرب دے اندر او باغ میرے داوالی، او دی شان دا ہون نہیں ملنا وچ برادری ساری، آدیاں نے میرے اے سردار جیسا میرے شوہر جیسا برادری اندر کوئی نہیں، قبیلے دے اندر کوئی نہیں ہے۔ اللہ اکبر اللہ، میرے پاک پیغمبر اج دنیا اندر تشریف لے کے آئے، اللہ پاک نے اے ماں آمنہ نو خوشیاں وخا دیتیاں، میرے آقا آئے نے دنیا دے اندر یتیم نبی بن کے آئے نے، او لوگ میرے آقا نو غم تے اے بچپن دے اندر ہی سامنا کرنا پہ گیا، پریشانیاں دا بچپن اندر ہی سامنا کرنا پہ گیا، محلے اندر کھیل دے ہونگے، گلیاں دے اندر میرے آقا چل دے پھر دے ہونگے، بچے اپنے اپنے باپ دے حسن تے ناز تے فخر کر دے ہونگے، اپنے باپ دے کاروباراں تے فخر کر دے ہونگے، اپنے باپ دے ٹول ٹپے تے اے بچے فخر کر دے ہونگے۔ اللہ اکبر اللہ، انہاں بچیاں دے اندر ایک میرا آقا میرا یتیم محمد ہے، لوگ اپنے ابو دی
دیاں گلاں کر دینے لوگ اپنے باپ دیاں سرداریاں دیاں گلاں کر دینے میرے آقا پریشان ہوں دینے کارا کے مانوان دینے اممہ جان میری ماں آمنہ فلان بچہ اپنے ابو دی گل کر دے فلان نے اپنے ابو دے کاروبار دی گل کیتی ہے فلان نے اپنے ابو دیاں سرداریاں دی گل کیتی ہے ماں آمنہ پلم نے نو دے دسونا میرا ابو کی کم کر دائے میرے باپ دا کی کاروبار ہے ماں آمنہ میرے ابو دیاں سرداریاں دے متعلق میں نو بھی تے دسونا اے یتیم بیٹے محمد نے آج ابو دا نام لے لے ہے ماں دے غمان دوبارہ نمک پاشیاں کر دی دیا نے ماں دے جدائیاں والے دن پہاڑ غمان دے دوبارہ سامنے آگئے نے اللہ اکبر اللہ آندیاں نے وے بیٹے محمد میں تے نو دیکھ دیکھ کے تیرے ابو دے غم بھول گئی سا میں تے تیرا حسن و جمال دیکھ کے اپنیاں انہاں سرداریاں کر دیاں رونکاں نو پلا رہیاں وے بیٹے آج تو دوبارہ اپنے ابو دا نام لے لے ہے آج دوبارہ ابو نو یاد کر کے میرے کر دیاں انہاں رونکاں نو یاد کروا دیتائی میرے یہاں سہاگ دیاں راتاں نو یاد کروا دیتائی اللہ اکبر اللہ ایک دن گال کی تھی سردار عبدالمطلب دے نال سردار جی جیڑا تہاڈا پوتا ہے نا ابو ابو کر دائے ابو دا نام لین دائے آؤ نم نے نو اجازتاں دیو میں اپنے اس بیٹے نو اے دے ابو دی قبر وخا کے لے کے آواں شاید اینو انج نہ یقین آئے شاید ایندہ انج نہ دل تسلیم کرے انج اینو پتہ نہ چلے میرا ابو کی تھے وے قبر دیکھے گا تے اللہ صبری دے دے گا اللہ اکبر اللہ آندے نے نا بچھڑ گیا تے چھوڑ گیا دی تانگ نہ دلوں جان دی تے ہتھی دفن جنانو کریے اوے لتھی آس دلان دی میرے آقا علیہ السلام دے دادا جان دے نال ماں آمنہ گل کر رہیاں نے سردار عبدالمطلب نے اپنی آنکھاں دی اندر آنسواں دیاں لڑیاں پرولیاں نے آندے نے بیٹا آمنہ تو کلی نہیں جائیں گی بیٹا تے آخر میرا بھی لک توڑ کے گیا ہے نا تیرا کار لٹے آگے ہے تیرے کار دیاں راتاں بے سکون ہوئیاں نے تے میرا بھی تے لک ٹوٹ گیا ہے نا میں بھی جانا اپنے بیٹے نو نال لے کے اپنے اس پوتے نو نال لے کے جانا کیونکہ میں اپنے پوتے تو بغیر بھی نہیں رہ سکتا سردار عبدالمطلب نے اپنے یتیم پوتے نو نال لے آئے انگلی دے نال لگایا ہے نال ایک لونڈی برکت نام دی اے لونڈی جنو ایمن کے آ جاندہ ہے اے بھی جا رہیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام دے والد ماجد عبداللہ دی لونڈی نال گئیاں ماں آمنہ دے سردار عبدالمطلب بھی نال گئے نے میرے آقا اپنے ابو دی جدائی دا غم لے کے جا رہے نے امام الانبیاء دے غم وہ لوگوں میرے پیغمبر دے بچپن دے اندر ہی غم آ گئے نے آقا علیہ السلام جا رہے نے چل دیاں یسرب دے اندر پہنچ گئے نا جا کے ابو دی قبر دیکھی ابو دی قبر دے سرانے بیٹھ کے میرے آقا علیہ السلام اللہ دے کولوں دعاواں کر دینے اللہ اکبر اللہ اپنی ابو والی پیاس اج بجا رہنے اللہ واپسی دے جس ویلے سفر تو واپس ایک قافلہ پر دے آنا راستے اندر مقام ابوا آیا ایتھے سیدہ آمنہ اپنے خامن دی جدائی دا صدمہ برداشت نہ کریاں کر سکیاں طبیعت نہ ڈال ہو گئی پریشانی تے غم دے نال چلن تو عاجز تے مجبور ہو گئیاں نے اللہ اکبر اللہ قافلہ اوتھے روکیا اوتھے سواری نو روک دیتا ہے اے بی بی آمنہ اپنے اس جدائی خامد دی جدائی دے صدمے دے اندر اپنے بیٹے یتیم محمد دی اے پریشانی دے صدمے اندر چلن تو مجبور ہو گئیاں بخار ہو گیا بخار نے اتنا پریشان کر دیتا ہے اتنا غلبہ بخار دا ہویا آخری وقت آ جان دینے وہ لوگوں غور کرو نہ تصور دے اندر
اس بچے دی غم اور اس بچے دیاں یتیمیاں جدیاں سامنے جدا باپ پہلے دنیا تو جا چکے ہے آج باپ تو بعد ماں حوصلے دین والی ماں تسلیاں دین والی انہاں بھی اپنا آخری پیار اپنے بیٹے محمد نو دے دیتا ہے اللہ اکبر اللہ ماں چھڑ دی جا رہی ہے ساتھ چھڑ دی نظر آ رہی ہے میرے آقا کہندے ہونگے اماں حوصلہ کر ماں حوصلہ کر اللہ کرم کرنگے میری ماں میں محمد جو تیرا بیٹا ہاں ماں اللہ اکبر اللہ میرے آقا دے ہونگے اماں جان میں تو انو دعائی لے آگے دینا اماں دے پیر دباندے ہونگے اماں دے کندے میرے آقا دباندے ہونگے اللہ اکبر اللہ تے ماں آندیے وے پتر محمد بس کر نہ اتنے زیادہ لاڈ کر نہ اتنے زیادہ محبتاں دے اظہار کر آج میں نو انج لگ دے تیریاں محبتاں میرے تو جدا ہون لگیاں نے آج میرے لاڈ ختم ہون لگے نے اللہ اکبر اللہ آندے نے لاکھ آن بہاراں وچ دنیا او لاکھ آن بہاراں وچ دنیا مالی باغ دے وال مکھ پرتاونا نہیں اوے لاکھ آن بہاراں وچ دنیا مالی باغ دے وال مکھ پرتاونا نہیں اوے کسے آواز مارنی نہیں پوت کہہ کے ماں وانگوں کسے گل نال لاونا نہیں او دل تاروں دائے شفیق میاں جان والے مڑ کے آونا نہیں اوے ماں پیاں والے قدر کرو اپنے ماں پیاں دی حیا کریا کرو غیرت کریا کرو ماں پیاں دے اگوں بولن لگے ماں نو پریشان کرن لگے ماں نو ستان لگے اللہ دے کولوں ڈر جایا کر اونا یتیماں دی یتیمی نو دیکھ اونا مسکیناں دی مسکینی نو دیکھ جنہ دے ماں پہ دنیا تو چلے گئے نے شوخیاں تے دلیریاں ختم ہو گئیاں جنہ دے ماں پہ دنیا تو گئے نے اے دنیا دیاں خوشیاں ہی خاک مل گئیاں نے کار دیاں رونکاں والا پودا سک چکے آئے کار دیاں چھاواں بے سکون ہو چکیاں نے میرے آقا اپنی اماں جان دے کول بیٹھے ہوئے نے سردار عبدالمطلب بھی پریشان نے لونڈی بھی پریشان نے آخری ٹائم آ گیا میرے آقا نے پہلے باپ دی جدائی دا غم برداشت کیتا ہے آج رستے اندر پردیس اندر اس پردیسی سونے جلال نو اپنی ماں دا غم دیکھنا پہ گیا ہے اللہ اکبر اللہ باپ دنیا تو پہلے جا چکے ہیں آج ماں رستے اندر چھڑ کے جا رہی ہے ماں دعاواں کر دیئے میرے آقا اپنے چھوٹے چھوٹے ہونٹاں دے نال انج کپ کپی دے نال چھوٹیاں چھوٹیاں گلاں کر دینے اماں جان میرا ساتھ کیوں چھڑ رہی آجے اماں جان کرتے چلو میرے آقا کہندے ہونگے ماں جی کرتے چلو نا تھوڑا جہا حوصلہ کر کے کرتے پہنچو نا ماں نے اپنے بیٹے نو چھاتی تے لٹایا ہے آدھیے وے پتر اللہ تیریاں جوانیاں دی اندر برکتاں فرمائے اللہ تینو دنیا جہان دیاں عزتاں عطا فرمائے مینوں تے انج لگ دے جویں میں تیریاں سرداریاں نہیں ویکھنیاں مینوں انج لگ دے جویں میں تیریاں شاناں نہیں ویکھنیاں پہلے تیرا باپ دنیا تو جا چکے آئے آج مینوں بھی انج لگ دے جویں آخری میرے ساہ آ رہے نے اللہ اکبر اللہ آندے نے مکہ دور تے دور مدینہ اوے پیچھے خیشہ خبر نہ کوئی مکہ دور تے دور مدینہ پیچھے خیشہ خبر نہ کوئی وچ پردیساں بات مقدر والی او وچ پردیساں مقدر والی بات برابر ہوئی چپ کر صبروں کول امی دے بیٹھا نبی غفاری
मां ने सीने ते लटाया हौसले दे रही ने वे पुत्र शाला उम्र तेरी विच बरकत होवी शाला उम्र तेरी विच बरकत होवी ते बहुत दुआ फरमाई अखियां मेरियां ही जरूर रोवन ते नींद अजल दी है आई वेख ना गया बाबल तेरा तेरी सूरत प्यारी ते वेखन असानू नसीब न होया ओ वेखन असानू नसीब न होया तेरा बख्त बुलंद सितारा वेख ना गया सूरत प्यारी तेरा बाप प्यारा ते छोड़ चली अज विच परदेसा सोना बाल यतीम न माना कौन मुकद्दर मोड़न वाला ओ गालब हुक्म रबाना ओ लोगों मेरे आका दी अम्मा जानते आखिरी वक्त आ गया मलकुल मौत आए ने आके पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे गम अंदर न होर से ज्यादा इजाफा कर दिता है अल्लाह अकबर अल्लाह ओ टाइम आ गया जिस टाइम ते मां ने आखिरी बेटे नू प्यार दिता है आखिरी गल्लां कर दियां ने बेटा आंदा मेरे आका कहंदे होणगे अम्मा राह विच ते साथ ना छड्ड तू ते अपनी जिंद जान मेरे तो कुर्बान कर दी सै अम्मा जान आज जो तुहाडियां बोलियां मेरे कन्नां अंदर ठुकरा रही ने मां जी प्यार मुहब्बत वालियां आंदे ने बेली बेली हर कोई आखे ते मैं भी आखां बेली पर उस वेले दा कोई नहीं हो बेली जद जानिए जान अकेली ओ दीगर पीछे जद शामा पईया ते पंछी करानू आए ओ नहीं आंदे मुहम्मद बख्शा मौत जिन्हां नू ले जाए सै जोड़ संगत दे वेखे ते आखर विथा पईया आखिरी टाइम सै जोड़ संगत दे वेखे ते आखर विथा पईया ओ जिन्ना बाजों पल नहीं सा रहिंदे ओ शक्लां याद न रहियां ओए ना आखी मैं इल्म पढ़िया ओए फखर ना करी मान ना करी ओ इल्म अपने दा मान ना करी ते ना आखी मैं पढ़िया ओ मौला जब्बार कहार सतावे ओ मौला जब्बार कहार सतावे ते रोड़ देवे दूध कड़िया इन्नहु हुवा अज़हका व अबका फलयज़हकू कसीरन वलयबकू कसीरा फलयज़हकू कलीलन वलयबकू कसीरा लोगों थोड़ा रोया करो थोड़ा हंसया करो ते ज्यादा रोया करो हसान वाला भी होए रोवान वाला भी होए मेरे आका दे इमामुल अंबिया दे गम इतने ज्यादा ने मेरे आका नू दुनिया दे अंदर बेटियां दा गम भी देखना पिया ओए तियां वाले मापिओ अपनियां बेटियां दे नाल प्यार करया करो मेरे आका नू तियां दा गम भी देखना पिया आका अलैहिस्सलातु वस्सलाम नू बुढ़ापे दे अंदर आखिरी उम्मत दे अंदर बेटियां दी जुदाई वाला सदमा भी देखना पिया जिथे मेरे आका फरमांदे ने ओ मेरे इब्राहिम इन्ना बेफराकी कला महज़ूनुन तेरी जुदाई दे गम ने मैनू नडाल कर दिता है पर मैं अपने अल्लाह दा
شکوا نہیں کرنا، اپنے اللہ دیاں نشکریاں نہیں کرنیاں۔ او لوگوں میرے آقا علیہ السلام نو اپنے دے غم نے بھی ستایا تے امت دے غم نے بھی ستایا ہے، اپنے تے اپنے میرے آقا بگانیاں دا غم دل وچ لے کے اللہ دے کولوں دعاواں کر دینے۔ آقا علیہ السلام نو آقا دے پر اتنے غم آئے نے، ایک سال ایسا آیا 10 ہجری میرے پاک پیغمبر علیہ السلام دے چاچا ابو طالب دنیا تو چلے گئے، دنیا تو گئے نہ جس ویلے شفیق چاچا محبتہ کرنے والے وفاواں کرنے والے، اور لوگوں ابو طالب دی وفات دا میرے آقا نو بڑا گہرا صدمہ تے رنج غم پہنچے ہے۔ ابو طالب تو بعد لوگ جڑے دشمن نے انہاں نو جناب موقع مل جاندا ہے، انہاں کوئی کسر نہ چھڈی میرے آقا نو پریشان کرن دی۔ آقا چلے گئے طیف اندر، میں جا کے طیف اندر پناہ لے لینا، طیف والے انو جا کے اللہ دی توحید دی دعوت دینا۔ ایتھوں دے گنڈے تے بدماش میرے آقا دے پیچھے لگ گئے، انہاں بھی میرے پیغمبر نو غم تے رنج دے نال دو چار کیتا ہے۔ اللہ اکبر، اللہ میرے آقا واپس آئے نے، واپسی تے میرے آقا علیہ السلام دی پیاری تے غمخار بیوی، پہلی بیوی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، انہاں نے بھی بے وفائی کر دیتی ہے، موت نے انہاں نو بھی آکے اپنے شکنجے اندر لے لیا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نہ دینے نی خدیجہ پہلے چاچے والا جدائی دا صدمہ میرے کولوں برداشت نہیں کیتا گیا، آج تو بھی میں نو چھڑ کے جا رہی ہیں۔ میرے آقا نو اتنا غم پہنچیا، اتنا غم پہنچیا، آقا علیہ السلام نے اس سال دا نامی عام الحزن رکھ دیتا، غم والا سال۔ آقا علیہ السلام تے اتنے زیادہ غم آئے، اتنے زیادہ غم آئے نے، لیکن پھر بھی میرے محبوب نے اپنے اللہ دا شکوہ نہیں کیتا، نہ شکریہ نہیں کیتیاں، ہر حال اندر شکری اللہ دا ادا کیتا ہے اور اللہ نو راضی کرم دی کوشش ہی کیتی ہے۔ اور میرے ویروں تے بزرگوں، آؤ اپنے اپنے دلوں دے اندر غم تے پریشانیاں لے کے بیٹھنے والوں، انہاں غم اندر پریشانیاں دے اندر اللہ دا شکر ادا کرو، آقا علیہ السلام دے اسوہ حسنہ دے مطابق اپنی زندگی نو بسر کرو۔ آقا علیہ السلام دے نال محبت دا دعویٰ پورا ہوئے گا، عشق مصطفیٰ دا نعرہ پورا ہوئے گا۔ جدوں کوئی دکھی، کوئی پریشان، کوئی مصیبت زدہ بندہ اپنے دل اندر دکھ پریشان لے کے بیٹھے اور اللہ دا شکریہ ادا کرے، ایسے واسطے اللہ احکم الحاکمین نے اعلان فرمایا کہ لوگوں نہ کوئی دکھ ہٹان والا ہے، نہ کوئی دکھ لان والا ہے، نہ کسی نے کوئی ہسان والا ہے، نہ کوئی کسی نے روان والا ہے، انہو ہوا ازحک و ابکا، او کوئی ہسان والا ہے، او کوئی روان والا ہے، فلیضحکوا قلیلا ولیبکوا کثیرا، لوگوں تھوڑا ہسیا کرو، زیادہ خشیت الہی دل اللہ دے کولو ڈر کے رویا کرو۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا